بول رہیا واں، تے توں وی چنگی طرح جاننا میں، پر کدی کدی قانون دے سامنے سچ جھوٹ تے جھوٹ سچ ہو جاندا ہے۔ السلام علیکم، ہسدے رہو، وسدے رہو۔ میں ہاں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اک بڑی ہی زبردست اور بڑی ہی بہترین فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں۔ اس فلم دا ناں ہے زہریلا دشمن۔ 13 نومبر 1981 بروز جمعہ ریلیز ہون والی اک بلیک اینڈ وائٹ پنجابی فلم۔ اور ناظرین، میں تہانوں دسدا جاواں کہ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ اس فلم دا جیہڑا موضوع ہے قتل و غارت، سمگلنگ، ڈاکہ، اس موضوع تے اس فلم نوں بنایا گیا ہے۔ تے اپنے دور the average film تسی کہہ سکدے ہو، لیکن ایہہ تہانوں فلم بور نہیں ہون دے گی، کیونکہ اس وقت اس طرح دیاں فلماں بڑے بن رہیاں سن، بڑیاں پسند کیتیاں جا رہیاں سن۔ اس فلم دے اندر جیہڑی کہانی ہے، اک گروہ دی کہانی ہے۔ اس گروہ دے تن رکن ہوندے نیں، شاہنواز ناصر، کمال ایرانی سجاول تے الیاس کشمیری نادر۔ الیاس کشمیری دا جیہڑا گیٹ اپ ہے، اوہ بڑا ہی مزہ کردا ہے۔ لمبے لمبے وال اور چشمے کالے پا کے انہاں the get up جیہڑا نا بڑا ہی مزہ کردا ہے۔ اور الیاس کشمیری جیہڑا نا لندن وچوں فون کردا ہے ناصر نوں، شاہنواز نوں، کہ اوہ فلیٹ نمبر اس تے آ رہیا ہے تے اس فلیٹ دے اندر اک سیٹھ امجد ہے، جیہڑا کہ ہیریاں دا بہت وڈا وپاری اور بڑی ہیریاں دی کھیپ لے کے اپنے نال اوہ آ رہیا ہے۔ سیٹھ امجد دا کردار اداکار شیخ اقبال نے ادا کیتا۔ خیر، اوہ ایئرپورٹ تے اتردے نیں اور الیاس کشمیری اوہدا پیچھا کردا ہے اور اوہنوں درمیان وچ محسوس ہو جاندا ہے کہ کوئی شخص اوہدا پیچھا کر رہیا وے۔ اوہ خیر گڈی چوں اتر جاندا ہے اور ڈرائیور نوں کہندا ہے کہ توں گڈی لے کے چلا جا، اور خود فرار ہو کے اکبر دے گھر آندا ہے۔ اوہ مقصد ہے اپنی بھین دے قاتلاں کولوں انتقام لینا۔ مینوں تیرے جذبات دا احساس نہیں۔ میں تیرے نال اکبر دا کردار ہے، اوہ اداکار سلطان راہی نے ادا کیتا ہے، تے اوہدی اک بھین وی ہوندی ہے۔ اوہ ہیرے اکبر دے حوالے کردا ہے امانتاً، کہندا ہے کہ توں اس امانت دی حفاظت کرنی ہے، اور خود چلا جاندا ہے۔ سیٹھ امجد جیہڑا ہوندا ہے، اوہ راہ وچ قتل ہو جاندا ہے تے سلطان راہی گھر بھین نوں دسدا ہے کہ اوہ گھر توں باہر جاندا ہے، پچھے اوہ جیہڑے بندے آندے نیں، آ کے اوہدی بھین نوں قتل کر کے ہیرے لے کے چلے جاندے نیں۔ سلطان راہی واپس آندا ہے اور جدوں ایہہ ماجرا دیکھدا ہے تے اوہ دل تہیہ کردا ہے کہ اوہ اپنے بھین دے قاتلاں نوں نہیں چھڈے گا اور بھین دے قاتلاں دی تلاش وچ نکلدا ہے۔ نجمہ نے اس فلم دے اندر نجمہ دا کردار ادا کیتا ہے، جیہڑی کہ سیٹھ امجد دی دھی ہوندی ہے۔ جدوں اوہدا پیو قتل ہو جاندا ہے تے اوہ دل تہیہ کردی ہے اور ارادہ کردی ہے کہ میں اپنے پیو دے قاتلاں نوں نہیں چھڈنا۔ اور اسے کلب دے اندر ملازمت ایز اے ڈانسر جیہڑا نا، اسے کلب دے اندر بطور ڈانسر جیہڑا نا ملازمت شروع کر دیندی ہے، جس دا مالک ایہہ سارا گروہ ہوندا ہے۔ اس گروہ دے اندر اک فوزیہ نامی لڑکی وی ہوندی ہے، جس دا کردار اداکار فوزیہ درانی نے ادا کیتا ہے، جیہڑی اس وقت پی ٹی وی دی بڑی ہی زبردست اور بڑی مشہور ایکٹر ہوندی ہے۔ ایہہ اکبر جدوں شہر آندا ہے، اوہدی نجمہ دے نال دی گڈی دی ٹکر ہوندی ہے، اوہ زخمی ہو جاندا ہے، لیکن سلطان راہی چونکہ اپنے بھین دے قاتلاں دی تلاش چ ہوندا ہے، اس واسطے اوہ نجمہ نوں معاف کر دیندا ہے۔ جیہڑا شہد ہوندا ہے، اس دا کردار اداکار اورنگزیب نے ادا کیتا ہے تے اورنگزیب پولیس انسپکٹر ہوندا ہے۔ آئی جی جیہڑا ہوندا ہے، آئی جی نوں بلا کے ٹاسک دیندا ہے کہ توں سیٹھ امجد دے قاتلاں نوں گرفتار کرنا ہے۔ اوہ دلی تہیہ کردا ہے کہ اوہ سیٹھ امجد دے قاتلاں نوں گرفتار کرے گا۔ اکبر قاتلاں دی تلاش وچ ہوندا ہے، اوہدی نظر سجاول تے کمال ایرانی تے پے جاندی ہے، اوہدا پیچھا کردا ہے۔ پچھلے رستے اوہ کوٹھی دے اندر داخل ہوندا ہے اور جا کے سجاول، کمال ایرانی نوں پکڑ لیندا ہے۔ لیکن چوکیدار آندا ہے، لڑائی ہوندی ہے۔ اس لڑائی دے دوران جیہڑا کمال ایرانی ہوندا ہے، اپنے بندے نوں قتل کر دیندا ہے اور پولیس آ جاندی ہے اور پولیس جیہڑا نا اکبر نوں قتل دے الزام وچ گرفتار کر لیندی ہے۔ اور راہ وچ جیہڑی پولیس وین ہوندی ہے، اوہ ایکسیڈنٹ دا شکار ہو جاندی ہے اور اکبر نوں فرار ہونے دا موقع ملدا ہے اور اوہ فرار ہو کے جنگل وچ جا رہیا ہوندا ہے۔ پروین جیہڑی ہوندی ہے، اوہ اسے جنگل وچ جا رہی ہوندی ہے، اوہدی گڈی خراب ہو جاندی ہے۔ پروین دا جیہڑا کردار ہے، اداکار پروین بوبی نے ادا کیتا ہے۔ اوہ لفٹ لیندی ہے اور غنڈے اوہنوں گھیر لیندے نیں اور غنڈے اوہنوں لٹنا چاہندے نیں، لیکن سلطان راہی آ جاندا ہے، انہاں کولوں عزت بچاندا ہے اوہ غنڈے جیہڑے ہوندے، اوہناں نوں دسدے نیں کہ اسیں پڑھے لکھے آں، پر اسیں اپنے پیٹ دی خاطر ایہہ کم کر رہے آں۔ اوہ سارے جیہڑا نا آپس وچ دوست بن جاندے نیں۔ پروین جیہڑی ہوندی اے، اوہناں دی بھین بن جاندی اے۔ اور جیہڑا اکبر سلطان راہی ہوندا اے، اوہ آ کے پروین نوں گھر چھوڑدا اے۔ اتنی دیر ہی شاہد وی آ جاندا اے۔ شاہد جیہڑا اورنگزیب ہوندا اے، اوہنوں شک ہو جاندا اے کہ ایہہ بندہ کوئی خطرناک اے۔ جدوں اکبر شاہد نوں ویکھدا اے تے اوہ اوتھوں نکل جاندا اے تیزی نال۔ جیہڑا شاہد ہوندا اے، اوہدا پچھا کردا اے اور پچھا کر کے جیہڑا اکبر ہوندا اے، اک کلب وچ داخل ہوندا اے۔ اس کلب وچ ڈانسر نجمہ ہوندی اے، اوہناں دی آپس وچ ملاقات ہوندی اے۔ اوہنوں، اکبر نوں فرار کراندی اے اور شاہد نوں جیہڑا نا نجمہ اتے شک ہو جاندا اے۔ نجمہ جیہڑی ہوندی اے، تیزی نال نکلدی اے اور گڈی بٹھا کے اکبر نوں فرار کرا جاندی اے۔ اور اکبر اوہدے کولوں پچھدا اے تے اوہ دسدی اے کہ جیہڑا ایہہ گروہ اے، ایہہ اوہدے پیو دا قاتل اے تے اوہنوں پورا شک اے۔ جدوں نجمہ اکبر نوں اپنی ساری داستان سنا رہی ہوندی اے تے اوہناں دی جیہڑی ساتھی ہوندی اے الیاس کشمیری ہوراں دی، اوہ ساریاں گلاں سن لیندی اے اور جا کے الیاس کشمیری نوں دسدی اے کہ ایہہ جیہڑی نجمہ اے، ایہہ سیٹھ امجد دی دھی اے۔ جیہڑا انسپکٹر شاہد ہوندا اے، اوہ قاتل دی تلاش وچ ہوندا اے۔ نجمہ اپنے پیو دے قاتل دی تلاش وچ ہوندی اے۔ اکبر جیہڑا ہوندا اے، اپنی بھین دے قاتل دی تلاش وچ ہوندا اے۔ خیر، سارے ایہہ گروہ دے نال ٹکرا جاندے نیں اور اس ٹکر دے دوران نجمہ نوں اغوا کر کے لے جاندے نیں اور سلطان راہی ساریاں نوں مار دیندا اے۔ بڑی زبردست فلم اے اور بڑی اچھی فلم اے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔